انشاءاللہ اسی عزم کے ساتھ یہ مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے. کنٹینر بھریا پیا گولیاں دے نال زخمی شیلاں دے نال زخمی شہیداں دے نال. اے جناب ساڑھے کنٹینر دے ہوتے بھی اے انس بھائی بھی جناب ڈرپ لگی ہوئی جناب, لیکن پھر بھی کہہ رہے ہیں مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے. کی جرم ہے بھئی؟ یکجہتی جرم ہے. لاؤ یکجہتی جمعے نو بھی ہوئی, بلکہ یکجہتی تو شروع ہوئی پیر ظہیر الحسن شاہ صاحب چاندنی چوک بکھر تو شروع ہوئی. گرفتار ہوئے تامی کیا جے فلسطین نال حمایت کرنا جرم ہے تے جرم اسی ہر بار کریں گے. اجی یکجہتی 8 دی رات تو شروع ہوئی جدو تسی گولیاں گھر دے اندر آ کے ماریاں. تسی سمجھا کہ جناب اے ٹوٹ جان گے؟ نہیں نہیں. گل ساڑی ہوندی تا پتہ نہیں کدو دے ریزہ ریزہ ہو گیا. گل مالکہ دیئے چلے ہو, گولیاں نہ اسی ختم نہیں ہوندے. جے ختم ہونے والے ہوندے تا فلسطین اچ کدو دے ختم ہو گیا ہوندے, عراق اچ کدو دے ختم ہو گیا ہوندے, افغانستان اچ کدو دے ختم ہو گیا ہوندے, جناب شام اچ کدو دے ختم ہو گیا ہوندے, چیچنی اچ کدو دے ختم ہو گیا ہوندے, بوسنی اچ کدو دے ختم ہو گیا ہوندے. اسی ختم اس دن ہوواں گے جس دن محمد عربی دا دامن چھڑ دیں گے. لیکن ساڈا بابا سانو دس کے گیا مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے اور لوٹ آئے جتنے فرزانے گئے, تاب منزل صرف دیوانے گئے. اور انشاءاللہ تسی بڑے جوش و جذبے نال ایتھے بہنا. اسی ایتھے ہی اسی کہڑا گھر ٹر گئے ہاں تے اسلام آباد بھی نہ تو ساڈے کول دور ہے. تسی ایتھے بڑے جوش و جذبے نال ایتھے ہی بہنا, اسی تہاڈے نال ہاں. تے انشاءاللہ جدو اعلان ہوئے گا کہ اگاں جانا تے پھر خندقاں کی تے کنٹینر کی تے گولیاں کی. انشاءاللہ حضور دے غلام اپنے پورے عزم دے نال, پورے حوصلے دے نال, پورے جذبے دے نال انشاءاللہ میدان عمل ہیں اور انشاءاللہ رہن گے انشاءاللہ.